انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے۔ ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہاں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سب تو پہلا تے میں دوستاں ساتھیاں کولوں معذرت خواہ ہاں کہ میری وجہ تو تانوں کافی دیر انتظار کرنا پیا۔ اللہ تعالی تہاڈی اس کوشش نو، تہاڈی اس لگن نو اپنی بارگاہ اندر قبول فرمائے اور میری اس کمزوری، کمی، کوتاہی تو اللہ رب العزت درگزر فرمائے۔ ساتھیاں، میرے ذمہ جو عنوان لگایا ہے وہ ہے شان اہل بیت۔ سب تو پہلا اہل بیت دی پہچان کرنا ضروری ہے کہ اہل بیت کنہاں نو کہا جاندا ہے۔ اہل بیت اندر کچھ احباب حضرت علی رضی اللہ تعالی عنہ، حسنین کریمین، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، ان چار افراد نو اہل بیت اندر شامل کردیاں پیغمبر علیہ الصلاۃ والسلام دی ازواج دا انکار کردے نے، انہاں نو اہل بیت وچوں کر دتا جاندا ہے۔ اس تو بڑی زیادتی کوئی نہیں کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ازواج ہی اصل معنیاں دے اندر اہل بیت نے تے انہاں نو اہل بیت وچوں کر دتا جاندا ہے۔ اور جڑی آیت پڑھ کے اہل بیت حضرت علی، سیدہ فاطمہ، حضرت حسن اور حضرت حسین نو اہل بیت دا نام دتا جاندا ہے، حقیقت دے اندر او آیت نازل ہی پیغمبر دیاں بیویاں دے بارے ہوئی ہے۔ اس آیت نو، اون دے سیاق و سبات نو، اس آیت نو جدو مکمل پڑھیا جائے گا ادو پتہ لگے گا کہ اے آیت حقیقتاً نازل کندے بارے ہوئی ہے۔ حقیقت کے اندر او آیت نازل ہی پیغمبر دی ازواج دے بارے ہوئی ہے۔ ویسے بھی ساڈا ایک عام قانون، عرف عام اندر، ساڈی لغت اندر یہ بات بولی جاندی ہے کہ میں گجرالے گیا سا تے نال میرے گھر دے سن، یعنی نال میری بیوی سی۔ یہ لفظ اسی بولنے اپنی بیوی تے گھر دے، اہل بیت دا معنی ساڈی زبان اندر ہوئے گا گھر والے، گھر دے۔ قرآن پاک اندر بھی اللہ رب العزت نے اہل بیت دا لفظ جدوں بھی بولے ہیں پیغمبر دی ازواج تے بولے ہیں، چاہے وہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ازواج ہون یا میرے پیغمبر تو ہٹ کے کسی ہور نبی دی بیوی ہوئے، اللہ تعالیٰ نے ان دا ذکر کردیاں لفظ اہل بیت دا استعمال فرمایا ہے تاکہ اے خدشہ، اے وہم، اے ٹیڑھا پن، اے عوج ذہن دے وچوں نکل جائے کہ اہل بیت پیغمبر دی ازواج نے
پیغمبر دی ازواج تو بعد وہ شامل نے جنہوں پیغمبر نے دعا کر کے شامل کیتا ہے۔ قرآن پاک دے ایک دو مقامات تے غور کرنا ذرا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا قرآن بیان کر دے۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر مصر دے اندر حضرت موسیٰ دے خطوں ایک بندہ قتل ہو گیا، ایک بندہ مر گیا۔ حضرت موسیٰ مصر چو نکلے مدین دا رستہ پکڑیا۔ اللہ دا قرآن بیان کر رہے فرمایا فَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ۔ اللہ اکبر اللہ۔ حضرت موسیٰ علیہ السلام مدین دا رستہ پکڑیا، مدین ول جا رہے نے مصر نو چھڑ کے۔ جدو رب دے پیغمبر مدین شہر دے اندر پہنچ گئے، ایک اللہ دا نیک بندہ ما اختلاف نبی بھی کیا جاندے، بعد مفسرین نے انہوں نیک بندہ بولے۔ بہرحال قرآن دی روشنی دی اندر دوواں تھیاں دا باپ حضرت موسیٰ علیہ السلام دے گھر اندر چلے گئے، کئی سال ان دے گھر اندر گزارن تو بعد ایک لڑکی نال نکاح ہو گیا۔ نکاح کرن تو بعد حضرت موسیٰ دی او بیوی بن گئی۔ اور حضرت موسیٰ اپنی بیوی نو نال لے کے واپس مدین دا رستہ، واپس مصر دا رستہ پکڑیا۔ رستے جندر رات دا وقت، رستے دا پتہ نہیں چل رہا کیڑے پاسے جانے۔ اچھی جگہ تے اگ دیاں چنگاریاں نظر آئیاں۔ حضرت موسیٰ نے اپنی بیوی نو آکھیا تسی اس جگہ تے رک جاؤ، ٹھہر جاؤ، میں جا کر کے اتھوں نالے رستہ پتہ کر کے آنا ہوں، نالے اگ لے کر کے آنا ہوں، روشن ہو جائے گی جگہ، رستے دا پتہ چل جائے گا۔ حضرت موسیٰ پیغمبر نے جو کچھ اپنی بیوی نو آکھیا، اللہ دے قرآن نے نہ چیزاں دا ذکر فرمایا۔ حضرت موسیٰ فرماتے نے اذ قال لأہلہم کثوا انی آنست نارا۔ اذ قال لأہلہ، اپنی بیوی نو آکھیا، اللہ دے قرآن نے لفظ اہل بولیا۔ حضرت موسیٰ پیغمبر نے اپنی اہلیہ نو آکھیا، اپنی شریک حیات نو آکھیا، اپنی بیوی نو آکھیا۔ رب دے قرآن نے اس جگہ تے لفظ اہل دا استعمال فرمایا۔ پتہ لگا جس جگہ تے لفظ اہل آئے گا یا اہل بیت آئے گا، اتھوں مراد پیغمبر دیاں بیویاں کھون گیاں۔ اللہ دے قرآن دے دوسرے مقام تے غور کرنا دراؤ۔ حضرت ابراہیم علیہ السلام دے کول مہمان آ گئے نے، کافی سارے مہمان نے، انہاں واسطے کھانا تیار کیتا رب دے پیغمبر نے۔
کھانا تیار کر کے گوشت بنا کر کے سامنے رکھ دیتا اور فرمایا کھاؤ گوشت تواڈے واسطے لے آندے انہاں چوں کسی نے اپنا ہاتھ گوشت وال بڑھایا کوئی نہیں حضرت ابراہیم پیغمبر پریشان ہو گئے ایڈا سونا کھانا تیار کیتا ہے کھاندے کیوں نہیں پے انہاں بولن والیاں جواب دیتا رب دے پیغمبر خلیل جی اسی اتوں بشراں تے وچوں نوریاں تے جڑا اتوں بشر ہووے وچوں نوری ہووے او دنیا دا کھانا نہیں کھایا کردا اون دی خوراک رب نے جو بنائی گے اس خوراک دے مطابق چلیا کردا ہے اے تے انساناں دا کھانا ہے اسی تے کھانا کوئی نہیں اچھا پھر آئے کس واسطے جے وہ کہندے نے اسی تے آئے ہیں لوط پیغمبر دی قوم تے عذاب لے کر کے تے اللہ تعالیٰ نے سانو آکھیا جاندیاں میرے خلیل پیغمبر کولو بھی ہوندے جایا جے اور انہوں پتر دی خوش خبری دندے جایا جے اسی تیرے کول آئے ہیں تینو بیٹے دی خوش خبری دین واسطے دروازے دے اندر حضرت ابراہیم دی گھر والی حضرت ابراہیم دی بیوی ساڈی ماں کھڑی ہے انہیں جدو بچے دی گل سنے نا ہنج کر کے ناز جنل اپنے چہرے تے انگلی ماری ہاتھ ماری آؤ اور آکھیا کہ جو ہوئے گا میں تے بانج ہو چکی آؤ بیٹیا دا تے اولاد دا موسم میرا بھی مک گئے تے میرے خامت دا بھی مک چکی آئے بانج ہو چکی اولاد کیویں ہوئے گی اگو فرشتے آکھیا بی بی پریشان کا تو ہندی پئیے جدو کائنات دا رب عطا کرم تے آندے تے پھر رب موسم نہیں ہو ویکھیا کردا پھر پروردگار موسم دا لحاظ نہیں کریا کردا جدو عطا کرم تے آوے تے مریم نو بن موسم دی عیسیٰ عطا کر دیندا ہے اللہ اکبر اللہ اس جگہ تے فرشتے اپنی زبان درو کی آکھیا فرشتے کہندے نے قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید اللہ اکبر اللہ فرمایا اے گھر والیو کیا تسی اللہ دے امر تے رب دی رحمت دے بارے تعجب کر دیو اے اہل بیت اتعجبین من امر اللہ رحمت اللہ کے و برکاتہ علیکم اہل البیت اللہ دے قرآن نے حضرت ابراہیم دی آلیات لفظ آل بیت دا استعمال فرمایا معلوم ہویا اہل بیت تو مراد ازواج پیغمبر دیاں بیویاں آؤ ہن اللہ دے قرآن دی اس آیت تے غور کرنے آؤ جس آیت تو اہل بیت تو مراد پیغمبر دیاں بیویاں نو کڈ کے ہور شخصیات نو لیا جاندا ہے اس تو پچھلی آیت پڑھ لو نا اس تو پچھلی آیت دی اندر اللہ فرما رہے نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اللہ اکبر
اکبر اللہ اللہ فرماتے نے اے پیغمبر دیو بیویو یا نساء النبی اے پیغمبر دیو بیویو تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں ہے تہاڈی شان عام عورتاں دی طرح نہیں ہے لہذا جدو گل کرو تے آواز اندر کڑک پیدا کرو تاکہ کوئی دل دا مریض غلط مقصد لے کر کے نہ بیٹھ جائے اگے اللہ فرما رہے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے پیغمبر دیو بیویو اپنے گھراں دے اندر رہیا کرو نا وَلَا تَبَرَّجْنَ تبرج نہ کریا کرو زینت دا اظہار نہ کریا کرو وَلَا تَبَرَّجْنَ تبرج الجاہلیت الاولی اگے فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ اے پیغمبر دیو بیویو نماز پڑھیا کرو وَآتُوا الزَّکَاةَ زکات ادا کریا کرو وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ اور دے رسول دی اطاعت کریا کرو اگے جملہ کی آیا ہجے ایت بھی مکی کوئی نہیں اگلا جملہ آیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا بے شک کائنات دا پروردگار اے اہل بیت توانو پاک کرم دا ارادہ رکھ دائے ہجے تے ایت بھی مکمل نہیں ہوئی آیت دے پہلے حصے تو مراد پیغمبر دیاں بیویاں کھومل ایت دے دوسرے حصے تو مراد لین والے حضرت علی نو کیویں لیا جا سکدا ہے میرے محترم اہل بیت تو مراد پیغمبر دیاں بیویاں نے اہل بیت اندر حضرت علی بھی شامل نے اسی انکار نہیں کردے اہل بیت اندر امام حسن تے حسین دی شامل نے اسی انکار نہیں کردے سانو کیا جاندے تسی تعصب کر دیو اسی کادا تعصب کرنے آم اسی کہنے حضرت علی دا مقام بڑا بلند ہے تسی بھی کہو ابو بکر دا مقام بڑا بلند ہے اسی کہنے حسن و حسین دے بیت اندر شامل ہیں تسی بھی کہو پیغمبر دیاں بیویاں دے بیت اندر شامل نے اسی تے کہنے تسی نہیں کہندے پھر متعصب اسی ہوئے یا تسی ہوئے اللہ اکبر اختلافات مٹانا اللہ دے قرآن نے حل بیان کر دیتا ہے اللہ اکبر اللہ تبرانی دے اندر روایت آندی گے میرے پیغمبر نے اپنے جسم تے چادر لئی ہوئی گے میرے آقا نے چادر دے نیچے حضرت علی نو بٹھایا سیدہ فاطمہ نو بٹھایا حسنین کریمین نو بٹھایا اور میرے آقا نے چادر اپنے اتے لین تو بعد میرے آقا فرماتے نے اللہم ہاؤلائی اہل بیتی ایک کائنات دیا ربا آبی میرے اہل بیت اندر شامل نے حضرت ام سلمہ میرے پیغمبر دی بیوی لگ دیئے فرماتیاں نے میں پرا کھڑیاں میں آکیا محبوبہ کیا میں اہل بیت اندر شامل نہیں میرے آقا فرماتے نے ام سلمہ پریشان کا تو خننگے تو تے پہلے اہل بیت اندر شامل ہے تیرا تعلق تے پہلے اہل بیت والیاں چو پتہ لگا پیغمبر دیاں بیویاں بھی اہل بیت اندر شامل نے حضرت علی دے گھر والے بھی اہل بیت اندر شامل نے انہاں نو رب دے قرآن نے اہل بیت کیا وے انہاں نو پیغمبر دے فرمان نے اہل بیت کیا ہے میں قرآن بھی مننا تے پیغمبر دا فرمان بھی مننا وا جھگڑا مکان واسطے تے دو ہی چیزاں نے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ اگر تو آدھے درمیان کوئی جھگڑا ہو جاوے فَرُدُّوهُ إِلَى اللَّهِ قرآن والے کر کے آؤ اور اللہ دے پیغمبر دے فرمان والے کر کے آؤ رب دا قرآن میرے پیغمبر دی ازواج والے بیت کوے میں او بھی مننا وا میرے پیغمبر دا فرمان حضرت علی دے گھر والیاں والے بیت کوے اللہ دی قسم میں او بھی منن نو تیار کیوں میں مننا وا میرا عقیدہ میری جماعت دا عقیدہ ہے اہل بیت اندر
اندر جتھے پیغمبر دیاں بیویاں شامل نے اوتھے اہل بیت اندر حضرت علی دے گھر والے بھی شامل نے، لیکن مننا پوے گا، کہنا پوے گا پیغمبر دی اہل بیت اندروں پیغمبر دیاں بیویاں نو کڈیا نہیں جائے گا۔ بخاری شریف اندر روایت آندی ہے، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کتاب تفسیر دی روایت بخاری شریف اندر آندی ہے، میرے پیغمبر انج کر کے اپنے گھر داخل ہوئے نے، میرے آقا اپنی ایک بیوی دے کمرے تے حجرے تے گئے نے، میرے آقا فرماتے نے السلام علیکم اہل البیت ورحمت اللہ، اے گھر والیو تواڈے تے سلام ہووے۔ پھر میرے پیغمبر دوسری بیوی دے دروازے تے گئے نے اور میرے آقا نے اتھے جا کے آکھیا السلام علیکم اہل البیت ورحمت اللہ۔ پھر میرے آقا نے اپنی تمام بیویاں دے حجریاں تے جا کے لفظ اہل بیت بولیا، پتہ لگا میرے پیغمبر دیاں بیویاں بھی اہل بیت اندر شامل نے۔ دوسری روایت بھی بخاری کتاب تفسیر اندر آندی ہے، حضرت عائشہ تے بوتان لگان والیاں بوتان لگایا، میرے پیغمبر مسجد نبوی دے اندر آئے، آ کر کے میرے پیغمبر نے خطبہ دیتا، خطبہ دے کر کے میرے پیغمبر نے اپنی زبان اندر فرمایا کیڑا بندہ ہے جڑا اج میری اس بارے کچھ نہ کچھ میری ذہن سازی کرے، جس بندے نے میری اہل بیت دے بارے گل کیتی ہے اوتھے اللہ دے پیغمبر نے حضرت عائشہ دے بارے اہل بیتی دا لفظ استعمال فرمایا۔ حضرت زیوکار پتہ لگا پیغمبر دیاں بیویاں نو اگر اہل بیت وچوں کڈ دتا جائے گا، رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا قیامت دیاں کندا تک اہل بیت دی تعداد پوری نہیں ہو سکے گی۔ پیغمبر دیاں بیویاں نو وچوں کڈ دیو، اہل بیت دی تعداد پوری کرو، ہو ہی نہیں سکتی۔ گھر والے تو سب تو پہلے آندے نے نا۔ اللہ ہاں اس واسطے میں کہنا جدو بھی موضوع اہل بیت بیان کیتا جائے گا، اہل بیت اندر پہلے میرے پیغمبر دیاں بیویاں دا ذکر کیتا جائے گا، پھر حضرت علی دے گھر والیاں دا ذکر کیتا جائے گا۔ کیوں میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت اندر شامل نے؟ بولو ذرا، وہ میں معافی مانگ لیے تواڈے کولوں، ہاں ہن تک غصہ لو توجہ کرنا، وقت کام میں اہل بیت دی تعداد زیادہ ہے، میں ذکر کرنا چاہنا، غور کرتے جانا ذرا۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سب تو پہلے اہل بیت اندر میں اپنے پیغمبر دی ازواج دا مختصر تعارف کروانا چاہواں گا۔ میرے پیغمبر دیاں ساریاں بیویاں میریاں تیریاں ماواں لگدیاں نے۔ اللہ فرماتے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، فرمایا جڑیاں میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں انہاں عورتاں نو میں مومناں دیاں ماواں بنا چھڈیا اے۔ سیدہ خدیجہ میری تیری ماں لگدی ہے، سیدہ سودا میری تیری ماں لگدی ہے، سیدہ عائشہ میری تیری ماں لگدی ہے، سیدہ حفصہ میری تیری ماں لگدی ہے، سیدہ زینب ام المساکین میری تیری ماں لگدی ہے، سیدہ زینب بنت جحش میری تیری ماں لگدی ہے، سیدہ ام حبیبہ میری تیری ماں لگدی ہے، سیدہ ام سلمہ میری تیری ماں لگدی ہے، سیدہ میمونہ میری تیری ماں لگدی ہے، سیدہ جویریہ میری تیری ماں دی ہے، اور سیدہ صفیہ میری تیری ماں لگدی ہے۔ اے میرے پیغمبر دیاں بیویاں
میریاں تیریاں ماواں لگدیاں نے حضرت خدیجہ کون خدیجہ حدیث پاک اندر بخاری دی روایت ہے میرے پیغمبر دے کول آسماناں تو جبریل آیا ہے عرض کردا محبوبہ ہونے ہونے خدیجہ تواڈے کول برتن دے اندر کھانا لے کر کے آئے گی خدیجہ نو پیغام دے دیا جے آسماناں دا پروردگار خدیجہ نو سلام پیش کر دیا بے اللہ اکبر اللہ میں قربان جاواں اور میرے پیغمبر اکثر اپنی زبان چو آکھیا کر دے میرے آقا فرماتے خدیجہ با این مثل خدیجہ خدیجہ با این مثل خدیجہ وہ کائنات والو خدیجہ دی مثال تے کوئی باری نہیں سکدا خدیجہ نے مینوں اودوں سچا کھیا جدو پورا مکہ مینوں جھوٹا کھیا کردا سی خدیجہ نے میری اودوں ہیلپ تے میرے نال پیار کیتا جدو مدینے تے لوگ میرے تو نفرت کریا کردے سانے اللہ اکبر ان دی مثال کوئی پیش نہیں کر سکدا اللہ اکبر اللہ ایک دن سیدہ خدیجہ کسے سہیلی دے گھر اندر چلیاں گئیاں نے انہیں بیبیاں نال سب تو پہلا تانے اے ماریا جا خدیجہ تیرا بھی حال کوئی نہیں نکاح کرنے واسطے مکے چ سردار مک گئے سن جو تو محمد نال نکاح کیتا صلی اللہ علیہ وسلم وہ تے ہے بھی غریب تے کنگال جیا بندہ وہ تے نال تو نکاح کر لیا ہے حجدہ خدیجہ کر کے کارا گئیاں حدا کر دیا نے محبوبہ آج تو بعد میرا جنہ مالے میں سارا توانو دے چھڑیا ہے میں سارا توادے نام تے توادے حوالے کر چھڑیا ہے دوسرے دن حضرت خدیجہ دوبارہ دے کار اندر گئیاں اور جا کی آکھیا گل سن کمڑی گے کل تو میرے محبوب نو غریب آکدی سے آج مکے دے بڑھیریاں دی اندر آج مکے دے مالداراں دے وچوں ایک دولت مند میرا محبوب محمد بھی ہے صلی اللہ علیہ وسلم میرا مال بھی میرے محبوب دا ہو چکیا ہے اس قدر میرے پیغمبر نے پیار کرنے والی خدیجہ اللہ اور جس سال اندر حضرت خدیجہ دنیا تو رخصت ہویاں میرے پیغمبر نے اتنا غم ہویا میرے آقا نے اس سال دا نامی عام الحزن رکھ چھڑیا غم پریا سال غمہ بالا سال اس سال میرے پیغمبر نے آکھیا حضرت خدیجہ تو بعد میرے پیغمبر دی ایک بی بی دا نام سودا ہے خدیجہ دے جان تو بعد میرے پیغمبر اللہ دے دین دی تبلیغ واسطے دن رات محنت کریا کر دے گھر اندر بچے موجود نے ماں تے رب کول چلی گئی گے ہن بچیاں دی تربیت کرنے والا ہے کوئی نہیں میرے پیغمبر نے دوسرا نکاح سیدہ سودا نال کیتا میرے پیغمبر دی بیوی سودا تے میری تیری ماں نے میرے پیغمبر دے بچیاں دی پرورش آپ اپنے ہتھاں نال کیتی ہے زینب نو اپنے ہتھاں نال پالیا ہے رقیہ نو اپنے ہتھاں نال پالیا ہے ام کلثوم دیاں تربیت اپنے ہتھاں نال کیتیاں نے اللہ اکبر فاطمہ دیاں تربیت آپ اپنے ہتھاں نال سیدہ سودا نے کیتیاں نے سیدہ سودا تو بعد میرے پیغمبر دی ایک بی بی دا نام عائشہ ہے کون عائشہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ عابدہ سیدہ عائشہ سب کو ہونا رضی اللہ تعالی عنہا اللہ صدیق دی بیٹی عائشہ صدیق کا حدیث پاک اندر روایت بخاری دی گئے میرے پیغمبر فرماتے ہیں یا عائشہ ہذا جبرائیل یقرئ کے سلام ایسا میرے کو نوریات دا سردار آئے تے نوریات دا سردار تینو سلام پیش کر داتی آئے نوریات دا سردار تیرے تے سلام کہیں داتی آئے اللہ اکبر اللہ نے قربان جاماؤ میرے پیغمبر دی بی بی عائشہ
عورت جنہیں اسلام دے اندر میرے تیرے تک روایات پہنچان اندر حضرت ابو ہریرہ دا پہلا نمبر تے حضرت عائشہ دا دوسرا نمبر ہے۔ اللہ اکبر اللہ۔ عورتاں دے متعلقہ زیادہ تر مسائل توانوں ملن گے تے مائی عائشہ کول ملن گے۔ اللہ اکبر اللہ۔ ہماں فرماندیاں نے کائنات والیو اللہ تعالی نے دو اعزاز مینوں ایہو جی عطا کیتے نے جڑے کائنات اندر اج تک کسی عورت دے نصیب دے اندر نہیں آئے۔ کیڑے کیڑے ذات؟ سب تو پہلا اعزاز اے وے میرا محبوب دنیا چھڑ کے گیا ہے تے اپنا سر میری گودی چ رکھ کے گیا وے۔ اللہ اکبر۔ کوئی تھوڑا اجر نہیں، کوئی تھوڑا اعزاز نہیں، بلکہ میں تے انج سمجھانا چاہواں گا کسے بندے نے میرے پیغمبر دا چہرہ ویکھیا مسجد نبی چ داخل ہوندیاں، کسے نے میرے پیغمبر دے چہرے دا درشن کیتا، حضرت زیوکار انج کر کے گھوڑے تے سوار میرے پیغمبر نو دیکھیا۔ امی عائشہ دی عظمت تو قربان جاواں، سیدہ عائشہ نے میرے پیغمبر دے چہرے دیاں زیارتاں کیتیاں نے تے چہرہ اپنی گودی چ رکھ کے کیتیاں نے۔ اللہ اکبر۔ کتنا مقام اللہ نے عطا فرمایا۔ اے تے وانڈ بانڈ دی گل ہے۔ ادھر صدیقہ نے بھی پیغمبر دا دیدار سارا اپنی گودی چ رکھ کے کیتے، ادھر ہجرت دی رات ابو بکر نے بھی پیغمبر دا دیدار سارے گودی چ رکھ کے کیتا وے۔ اللہ اکبر۔ اے گھرانہ ہی پورے دا پورا عظمت والا ہے۔ اللہ اکبر۔ کے توجہ کرنا فرماتی نے دوسرا اعزاز اللہ نے مینوں اے عطا فرمایا ہے۔ میرے پیغمبر نے کر کے حضرت عبد الرحمن آئے نے مسواک ہاتھ اندر، میرے پیغمبر نے مسواک دا تقاضا فرمایا، مسواک لے کر کے آؤ نا، مسواک لے آندی گئی، میرے پیغمبر نے منہ اندر ڈالی، مسواک میرے پیغمبر کو چبائی نہ گئی۔ اللہ اکبر اللہ۔ میرے آقا نے مسواک کٹ کے حضرت عائشہ نو دے دیتی، حضرت عائشہ نے چبا کے نرم کیتا، میرے پیغمبر نو پکڑایا، میرے آقا نے اونجی مسواک اپنے منہ اندر ڈال لیا۔ اما فرماتیاں نے کائنات والیو اللہ دا میرے تے کرم و فضل ہویا، دنیا تو جادیا جادیا کائنات دے رب نے میرا لعاب تے میرے پیغمبر دا لعاب بھی کٹھا کر چھڑیا وے۔ اللہ اکبر۔ کتنا مقام تے کتنی عظمت، پھر میں کیوں نہ محبت نڑ کہندا جاواں کہ آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا، او تائیوں عائشہ دی چادر دا لوگو مہکار بڑا سونا، او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، اور عرشا اتو مولا نے دتیاں صفائیاں نے، عرشا اتو مولا نے دتیاں صفائیاں نے، کہ میرے سونے دی بیوی دا لوگو کردار بڑا سونا۔ اللہ اکبر اللہ۔ ایک میرے پیغمبر دی بی بی میری تیری ماں دا نام حفصہ ہے۔ حفصہ کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے۔ کون عمر؟ میرے پیغمبر فرماتے ہیں عمر گل سننا، جس بازار اندر تو اپنا قدم رکھ لینے شیطان ڈردا بازار ہی چھڈ کے نس جاندا وے۔ اللہ اکبر۔ او عمر، اس عمر دی تربیت
یافتہ حفصہ میرے پیغمبر دی بیٹ میرے پیغمبر دی بیوی گے اس عمر دے گھر اندر زندگی گزارن والی میرے پیغمبر دی بیوی سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا میری تیری ماں لگتی ہے حفصہ اللہ اکبر اپنیاں ماواں دے تے نام یاد رکھیا کرو نا کجریاں دے نام بڑے یاد نے گلوکاراں دے نام بڑے یاد کر دیو ماواں دے بھی نام یاد کریا کرو وہ جس قوم نو اپنیاں ماواں دے نام نہ دے ہن اس قوم دا کی حال بندا ہے کم سے کم اتنی زیادتی تے نہ کریا کرو ایتھے پڑھ کے بھی تینوں پیغمبر دیاں بیویاں دے نام نہ آن میٹرک کر کے بھی تینوں پیغمبر دی ازواج دے نام نہ آن بھی یہ کر کے بھی تینوں اپنیاں ماما دے نامہ دا پتہ نہ چلے افسوس ہے تیرے تے اللہ اکبر اللہ سیدہ حفصہ تو بعد میرے پیغمبر دی ایک بیوی دا نام زینب ام المساکین ایک کڑی عورت میرے پیغمبر نال نکاح تو بعد 6 ماہ یا 7 ماہ زندہ رہیاں نے پھر اللہ کو چلیاں گئیاں نے اتنی نیک عورت اللہ دے رستے دے اندر اتنا خرچ کرنے والی غریباں نو کھلان والی مسکیناں نو کھانا کھلان والی اینا کو مسکیناں نو کھانا کھلان والی کہ میرے پیغمبر دی اس بیوی دا نام تے لقب ام المساکین پہ گیا مسکیناں دی ماں لوکاں نے لقب رکھ چھڑیا اینا اللہ دے رستے دے اندر خرچ کرنے والی عورت میری تیری ماں میرے پیغمبر دے گھر والی تے میرے آقا دا حرم سیدہ زینب ام المساکین ایک میرے پیغمبر دی بیوی دا نام اللہ اکبر سیدہ زینب بنت جہش ہے قریش قبیلے دی عورت بڑی نیک عورت بڑی اچھی عورت اللہ اکبر اللہ بلکہ میں تے کتاباں دے اندر پڑھی آئے اللہ اکبر ابن سعد دی روایت اللہ اکبر فرماتے نے انہا سوامتن و قوامتن سیدہ زینب بنت جحش عورت جڑی نمازاں بھی بڑیاں پڑھیا کر دی سی تے روزے بھی بڑے رکھیا کر دی سی میرے پیغمبر دی گھر والی تے میری تیری ماں سیدہ زینب بنت جحش ہے اللہ اکبر اللہ سیدہ زینب تو بعد ایک میرے پیغمبر دی بیوی دا نام ام حبیبہ ہے ام حبیبہ کون ہے ابو سفیان دی بیٹی گے حضرت امیر معاویہ کاتب وحی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ان دی بہن لگ دی گے حضرت ام حبیبہ امام دا جذبہ دیکھ ذرا امام دی طاقت دیکھ ذرا ابو سفیان نے خجے کلمہ نہیں پڑھیا ایک دن میرے پیغمبر دے گھر اندر ابو سفیان گیا ہے اللہ میرے محبوب گھر اندر موجود کوئی نہیں بسترا دچھیا میں ام خطیبہ نے بسترا چک دیتا فرمایا بابا بیٹھ جاؤ ناؤ ابو سفیان کہندا بیٹا مینوں ایک گل تے دسناؤ بابا آپ کرم درامن تے تیاں پھلاں دیاں سیجا بچھا چھڑ دیاں نے اج میں تیرا بابا مکے تو چل کے تیرے کرم در آیا تے تو وشیا بستر بھی چک چھڑیا ہے اللہ اکبر سیدہ ام حبیبہ نے کیا کھیا گل سن میرا بابا اے بستر میرے پیغمبر دا پاک بستر ہے میرا بابا تم اپنی جگہ تے لیکن اس بستر تے بیٹھن دا تو حق ہی نہیں رکھدا میرے پیغمبر دے بستر تے میرے محبوب دے بستر تے تو نہیں بیٹھ سکدا وہ جن دے دل اندر امام دی اتنی جرت تے طاقت موجود ہے کہ جڑی اپنے باپ نو بھی امام دی خاطر پیچھے چھٹ دیے آج کر دیو میں نو اہل بیت وچوں باہر کڈ چھڈا میں کیوں کڈا میں نہیں کڈدا میں جدوں بھی اہل بیت دا ذکر کراں گا ام حبیبہ دا ذکر کرنا میرے تے لازم ہو جائے گا اس عورت نو کیویں اہل بیت وچوں کڈ دتا جائے جڑی اپنے محبوب نال اتنا پیار کر دیے کہ محبوب دی سیج تے اپنے باپ نو بھی بٹھانا گوارا نہیں کر دی اللہ ام حبیبہ
मुसीबा तो बाद एक मेरे पैगंबर दी बीवी दा नाम उम्मे सलमा है। उम्मे सलमा भी बड़ी नेक औरत है। पहला निकाह अबू सलमा दिल होया, अबू सलमा फौत हो गए। अबू सलमा दे फौत हो जान तो बाद मेरे पैगंबर दी कुड़ाइयां अदा कीतियां महबूबा अबू सलमा रब कोल चलिया गया है। उनदे तो नेक मैनू कोई बंदा नजर नहीं आता। मेरे घर दियां रौनकां लुट गईयां ने ते मेरा उजड़ गया गुलशन महबूब मेरा। मेरे घर दी दरो दीवार नाल बाप दे सबा ने भी नाराजगियां कर लईयां ने। महबूबा मैनू की करना चाहिदा है? मेरे आका फरमाते हैं उम्मे सलमा पढ़िया कर अल्लाहुम्मा जिरनी फी मुसीबती वकुलुफ ली खैरन मिनहा। हजरत उम्मे सलमा फरमाती ने मैं दुआ करती रही, दुआ करती रही, दुआ करती रही। अल्लाह ने दुआ दी बरकत दे नाल मैनू उम्मे सलमा दी बजाए उम्मुल मुमिनीन बना छड़िया। अल्लाह ताला ने मैनू मोमना दी मां बना छड़िया। ओ उम्मे सलमा मेरे पैगंबर दे घर वाली मेरे आका दी बीवी ते मेरी तेरी मां लगदी है। एक मेरे पैगंबर दी बीवी दा नाम मैमूना है। मैमूना बड़ी नेक औरत है। हजरत आयशा फरमातियां ने कायनात वालियो मैमूना दिया नेकदार नेक दीनदार औरत मैं कोई नहीं देखी। मैमूना दे रब कोलो डरन वाली औरत मैं कोई होर नहीं देखी। मैमूना रब कोलो बड़ी डरन वाली औरत है। जे तुसी तवज्जो मेरे वल करो ते मैं एक सवाल करना चाहांगा। हजरत मैमूना दी तारीफ हजरत ऐशा कर दियां पईयां ने। एक गल ते दसो ना ऐशा रिश्ते दे अंदर सैयदा मैमूना दी की लगदी है? हां सौकण कदी सुनिया जे भी सौकण ने भी सौकण दी तारीफ कीती होवे? इत्थे सौकण आ ही नहीं सकदी। इत्थे तां दूसरा निकाह गुनाह है। गुनाह जिना कर लो, जिना पर निकाह ना करो। अल्लाह की कसम उठा करके कहना आज मुल्क पाकिस्तान का 50% घराना ऐसा है कि ताकत होने के बावजूद निकाह नहीं करते, जिना करते ने। जिना कीता जांदा है, निकाह नहीं कीता जांदा। मेरे पैगंबर ने फरमाया जिना तो बचन दा बेहतरीन हल वे के निकाह कर लिया करो। अल्लाह अकबर अल्लाह। हजरत दी वकार सौकण सौकण की तारीफ पई कर दी है। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना जरा वक्त कम है। अल्लाह अकबर अल्लाह। सैयदा मैमूना तो बाद मेरे पैगंबर दी एक बीवी दा नाम जुवैरिया है। ये भी बड़ी नेक औरत है। एक औरत दा नाम सैयदा सफिया है। ये हजरत मूसा ते हजरत हारून दी नस्ल विच होवे। नेक औरत मेरे पैगंबर दे घर वाली ते मेरी तेरी मां लगदी है। अहले बैत अंदर हजरत अली रजी अल्लाह ताला अन्हो भी शामिल ने। कौन अली? हदीस बुखारी मुस्लिम दी है। मेरे आका फरमाते ने ला ओती अन्नरअयता गदन रजुला। फरमाया कल मैं झंडा ऐसे बंदे दे हाथ अंदर पकड़ावांगा जिहदे नाल रब प्यार करदा ते रब दा रसूल प्यार करदा है। रब नाल ओ भी प्यार करदा ते रब दे रसूल नाल भी प्यार करदा है। सुबह दा वक्त होया मेरे पैगंबर ने नजर दौड़ाई, हजरत अली नजर ना आए। मेरे आका फरमाते ने ऐना अली इब्न अबी तालिब। अली किथे वे? सहाबा कहंदे ने महबूबा हुआ यश्तकी नहीं हुआ यश्तकी नहीं। हजरत अली दियां अखां दर्द कर दियां पईयां ने। हजरत अली जरा मुश्किल दे अंदर ने। हजरत अली दियां अखां दर्द कर दियां पईयां ने। अल्लाह अकबर अल्लाह। फरमाया अली नू मेरे कोल लै करके आओ ना। मेरे पैगंबर ने अपने मुंह विचों लब कढ के हजरत अली दियां अखां ते लाया। हजरत अली कहंदे ने लब अखां ते लगण दी देर है कि मेरियां
اکھاں دے اندر ٹھنڈک پیدا ہو گئی ہے، اور اس دن تو بعد کدی میری اکھاں نو درد تک بھی نہیں ہوئی۔ اللہ میرے پیغمبر نے چنڈا پکڑایا، جاؤ جا کر کے خیبر دا قلعہ فتح کرو نا۔ اللہ تعالیٰ نے حضرت علی دے خط تے خیبر دی فتح عطا کر چھڈی گئے۔ اللہ اکبر، اہل بیت اندر امام حسن تے امام حسین بھی شامل نے۔ میرے آقا فرماتے نے ریحان آیا فی دنیا، اے دنیا تے میرے پھول نے تے میں نہ دوہاں دی خوشبو محسوس کرنا وا۔ پھر مزیدی روایت صحیح روایت ہے، میرے آقا فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا جنت دے نوجواناں دے سردار حضرت حسن تے حضرت حسین نے ایک دن میرے پیغمبر نے کر کے جا سلسلہ احادیث صحیحہ دے اندر شیخان نے اس حدیث نو نقل کیتا ہے۔ میرے پیغمبر مدینے دے اس دروازے اس گلی چ گزرے نے جس گلی دے اندر سیدہ فاطمہ دا کھارے اندروں بچیاں دی رون دی آواز آئی گئے۔ میرے پیغمبر کر گئے نے فرمایا بچے کیوں رو رہے نے؟ محبوبہ بچیاں نو پانی دی پیاس لگی ہوئی ہے تے پانی گھر اندر موجود کوئی نہیں۔ میرے آقا دوواں نو چک کے باہر لے کر کے آئے نے، فرمایا ساتھیو کسے دے گھر پانی موجود ہووے؟ محبوبہ پورے مدینے دے اندر پانی دی قلت ہو چکی ہے۔ میرے پیغمبر نے اپنی پاک زبان کڈ کے حضرت حسن دے منہ اندر ڈال دیتی ہے۔ حضرت حسن میرے پیغمبر دی زبان نو چوس دے پینے، پھر زبان کٹ کے حسین دے منہ اندر ڈال دیتی ہے۔ حضرت حسین نے میرے پیغمبر دی زبان نو چوسیا، راضی کہندے پیاس دی وجہ کر کے بچے بلک دے پیسن۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی زبان دی برکت دے نال دوواں شہزادیاں دی پیاس دور کر چھڈی ہے۔ اللہ اکبر، اے او حسن و حسین نے اہل بیت اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی شامل نے۔ کون فاطمہ؟ میرے آقا فرماتے نے فاطمہ تو بضعۃ منی، وہ کائنات والی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے وچوں میں جنے فاطمہ نو دکھ دیتا گویا مینوں دکھ دیتا۔ اللہ اکبر، اللہ آخرت میرے پیغمبر دا آخری وقت ہے۔ میرے آقا نے آپ بلایا، میرا دل کردہ میں اپنی بیٹی فاطمہ نو مل لواں، میری بیٹی نو بلا کر کے لے کے آؤ، میں فاطمہ نو ملنا چاہنا وا۔ سیدہ فاطمہ آئیاں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نال محبت شفقت فرمائی ہے۔ میرے پیغمبر دے جان تو بعد سیدہ فاطمہ دی حالت بن گئی ہے، مستدرک حاکم دی روایت ہے۔ میرے پیغمبر دے جان تو بعد حضرت فاطمہ 6 ماہ زندہ رہیاں نے۔ انہاں 6 مہینیاں دے اندر کسی عورت نے فاطمہ نو مسکراندیاں تک نہیں دیکھیا، اتنا غم اپنے بابے دی جدائی دا۔ آخر پھر او وقت بھی آیا، سیدہ فاطمہ بھی دنیا چھڑ کر کے رب کول چلیاں گئیاں نے۔ دفنام تو بعد حضرت علی قبر سے کھلو کر کے فرما دینے مالی بقت علی القبور مسلمہ، مالی بقت علی القبور مسلمہ، قدر الحبیب فلا ترد جوابی۔ آج کی بڑھ گیا ہے فاطمہ نو میں جدو آواز ماریا کردہ تے میری گل سنیا کر دی، آج میں کھلو کر کی آوازہ مارنا فلا ترد جوابی، اج فاطمہ میری گل دا جواب نہیں دندی پئی۔ اکھاں چو کھنجو برس دے نے حضرت علی دے، لیکن یاد رکھو اکھاں دے کھنجو جان والیاں نو واپس کدوں لے کر کے آیا کر دینے، جڑے ٹر جان بندہ روندا رہندے پر جان والے کدوں واپس آیا کر دینے۔ اللہ والا کہندا ہے شام پئی اتے دیگر ویلا تے پنچھی کرانو آئے، وہ نہیں آندے
پھر محمد موت جنانو لے جاوے قال اللہ تعالی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ ارادہ رکھ دے اہل بیت نو پاک کرم دا مثالی پاک کرم دا اہل بیت دا تعارف میرے پیغمبر دی ازواج اور آل علی علی دے گھر والے یہ ساری اہل بیت اندر شامل نے انہاں سارے نال پیار کرنا امام دا تقاضا بھی ہے امام دا حصہ بھی ہے اللہ تعالی تمام صحابہ کرام و صحابیات نل عقیدت و محبت و پیار کرم دی توفیق عطا فرمائے